اے جیریاں میں اللہ کریم نے نشانیاں بیان کیتیاں اے او لوگ جنہاں نوں نام اعمال دیہاڑے قیامت دے سجے ہاتھ دے اندر نصیب ہونے۔ اللہ کریم کیڑے بندے مالک کائنات نے نال والی آیت وچ ایک نشانی اے بیان کیتی ہے انہاں لوگاں دی جنہاں نوں عملاں والی کتاب سجے ہاتھ دے اندر نصیب ہونی ہے۔ فرمایا ثم کان من الذین آمنوا ایک تے نمبر 2 وتواصوا بالصبر تے نمبر 3 وتواصوا بالمرحمہ۔ اے آیت نمبر 17 سورۃ البلد آخری پارہ۔ نام اعمال سجے ہاتھ دے اندر ملن دی پہلی شرط اے کہ بندہ دنیا دے اندر انہاں لوگاں جو ہونا چاہیے آمنو جنہاں دا عقیدہ ٹھیک ہے۔ جیرے بندے دا عقیدہ ٹھیک نہیں، ایمان نہیں بنایا، یقین نہیں بنایا، ایسے بد نصیب بندے نو عمل والی کتاب دہانے قیامت دے سجے ہاتھ دے اندر نصیب نہیں ہونی۔ اج دنیا دا فکر، مال دا چنتا، اولاد دے بارے سوچ بچار، لیکن افسوس صد افسوس اکثر لوگاں دی حالات ہے کہ ایمان دا چنتا ہی نہیں کہ دل دے اندر ایمان دی دولت بھی موجود ہے کہ نہیں، ایمان دا چراغ میرے دل دے اندر روشن ہے کہ نہیں۔ تے جیری دنیا دے پیچھے ودے ہیں اے میرے سامنے سورۃ الانبیاء 17واں پارہ آپ صلی اللہ علیہ وسلم نے اس آیت مبارکہ دی تلاوت کی دیئے ہے۔ اے آیت نمبر 104 سورۃ الانبیاء 17واں پارہ آپ صلی اللہ علیہ وسلم تلاوت فرماون لگے ہیں۔ کما بدانا اول خلق نعیدہ، رب العالمین فرمائیں ایک قرآن پاک دا حوالہ سامنے ہے کہ جیویں میں اللہ کریم نے انسان نو پہلی دفعہ پیدا کیتا ہے دہاڑے قیامت دے اسی حالت نال میں زندہ کر کے اٹھاونا ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم نے اس آیت مبارکہ دی تشریح فرمائیے ہے اپنی سچی دے سچی زبان نال۔ دوستاں ایک گل دل دے اندر رکھنی ہے کہ آپ صلی اللہ علیہ وسلم دا مشن خالی قرآن پڑھ کے سناونا نہیں، قرآن سمجھاونا بھی نال ہے۔ خالی تلاوت کر کے سنا دیونا نا نال سمجھاونا بھی۔ اے میرے سامنے چوتھا پارہ تے سورۃ دنا سورۃ آل عمران، رب العالمین فرمائیں لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین۔ اے آیت نمبر 164 سورۃ آل عمران چوتھا پارہ۔ فرمایا مینوں اللہ ہون دی قسم ہے میں اللہ ایمان والا تے بہت وڈا احسان کیتا ہے جس ویلے ایمانداراں وچ میں اللہ نے ایک بڑی شان تے عظمت والا رسول بھیج چھوڑے ہے۔ تے رسول کون ہے؟ من انفسہم، جنہاں دے
کول آندا پی ہے اللہ دا پیغمبر او بھی انسان ہی نا تے نبی بن کے آون والا میرا محبوب پیغمبر بھی شان والا انسان ہے تے چار کم میرا حبیب صلی اللہ علیہ وسلم کریں دے نمبر 1 یتلو علیہم آیاتہ اللہ دی آیتاں دی تلاوت بھی کر کر کے سنے دے تے نمبر 2 ویزکیہم انہاں دے دلاں نو پاک بھی کریں دے جسمانی طہارت بھی روحانی طہارت بھی جسمانی پاکیدگی بھی روحانی پاکیدگی بھی تے نمبر 3 وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ میرا محبوب قرآن پاک نال نال سمجھے دا بھی ہے تے سکھے دا بھی ہے اللہ دے قرآن دی ایتاں دا مطلب کہ اے بھی میرا حبیب صلی اللہ علیہ وسلم سمجھے دا دے سنے دے تے نمبر 4 حکمہ سنت دی تعلیم نال نال دے دے تے جے تونی میرا حبیب صلی اللہ علیہ وسلم نہیں آیا آیتاں دی تلاوت نسی کی دی لوگاں دا تزکیہ نسی کیتا جسمانی روحانی طور تے پاک کرن دا طریقہ نسی رسایا جے تونی قرآن پاک نسی سکھایا سنت دی تعلیم نسی دتی انہاں سارے کماں تو پہلے پہلے ان کانو من قبل لفی ضلال مبین سارے دے سارے لوگ کھلم کھلا گمراہی وچن میرا محبوب آندا گیا ہے آیتاں دی تلاوت کرے دا گیا ہے انہاں نو جسمانی روحانی طور تے پاک کرن دے طریقے دسے دا گیا ہے نمبر 3 قرآن سکھے دا گیا ہے سنت دی تعلیم دے دا گیا ہے تے میں اللہ کریم انہاں دیاں ساریاں گمراہیاں دور کرے دا گیا شاعر نے آکھا ایک عرب نے آدمی کا بول بالا کر دیا خاک کے ذروں کو ہم دوش سریا کر دیا درفشانی نے تیری موتی بکھیرنا درفشانی نے تیری قطروں کو دریا کر دیا دل کو روشن کر دیا آنکھوں کو بینا کر دیا خود نہ تھے جو راہ پر اوروں کے ہاتھی بن گئے کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا حوالہ کیوں تسا دوستانو اے دکھایام کہ آپ صلی اللہ علیہ وسلم نا مشن خالی قرآن سناونا نہیں قرآن سمجھاونا بھی نال ہے اللہ کریم فرمیندن 17ویں سپارے ویچا سورۃ الانبیاء تے آیت نمبر 104 ویچا تیری حالت نال میں اللہ نے پہلی دفعہ پیدا کی تے اسی حالت نال میں اللہ زندہ کر کے اٹھاونے ہے اے آیات مبارکہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم سمجھائیے ہے ادا کے مطلب ہے جو پہلی دفعہ اللہ جی میں پیدا کیتے ہیں اسی حالت نال اللہ اٹھاونے ہے بخاری شریف دے لفظین قال النبی صلی اللہ علیہ وسلم انکم حشورون الاللہ یوم القیامت حفاتا اراتا غرلا آپ صلی اللہ علیہ وسلم فرمینے نا اس آیات مبارکہ دی تلاوت کر کے تسا کائنات والے ہو شک نہ کریں دیہاڑے قیامت دے تسا جیندہ تھی کہ اٹھیونے حفاتن کہیں بندے دے پیران دے اندر جتی نہیں ہونی سونے سونے خسے پہنے ہیں تلے آلے سادے معاشرے تے ماحول دے لوگ آکھ دیں چھوٹے بچے دا چولا چنگا ہونا چاہیے جوان بندے دی جتی چنگی ہونی چاہیے تے وڈیرے بندے دی پگڑی سونی ہونی چاہیے بچے دا چولا ویکھا ویندا ہے جوان دی جتی ویکھی ویندی ہے وڈیرے بندے دی پگڑی نو لوگ دیکھ دے ہوندے نے لیکن دہاڑے قیامت دے جمنے بندے نے زندہ ہو کے اٹھیونے ہے جیڑا جوان سونیاں سونیاں کھیڑیاں تے سونے سونے خسے پائی ودے ہے اللہ دے محبوب فرمیندن حفاتن پیر ننگے
ننگے ہونے انساناں دے کہ بندے دے پیر دے اندر جتی نہیں ہونی دیکھن میں سمیت سارے دوست کوئی بندہ پیرو ننگا ٹرے تو صحیح باہر سارے خیر کتھی گئی پیرو ننگا ود ہے شرم آندی ہے دہاڑے قیامت دے سارا دے پیر خالی جتیاں نمبر 2 اراتن آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں اللہ جیر والے دہاڑے قیامت دے جیندہ کر کے اٹھاونا ہے کہ بندے دے جسم دے اتے لباس نہیں ہونا قیمتی تو قیمتی کپڑے پہنے ہیں تے ساری آکڑی نہیں مکدی بکسے تے ٹرنگ سارے کپڑے دے بھرے پائے کئی مہینے نمبر ہی نہیں آندا اس جوڑے دا جرا ایک دفعہ پا چھوڑا سے آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں اراتن کہ بندے دے جسم دے لباس نہیں ہونا جس ویلے اللہ نے دہاڑے قیامت دے جیندہ کر کے اٹھاونا ہے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ حیران رہ گئی عد کرن لگی اللہ دے محبوب جنہوں اللہ نے جیندہ کر کے بندہ نو اٹھاونا ہے بندے دے جسم دے کپڑے نہیں ہونے تے بندہ دوجے نو ویکسی نہیں رحمت عالم صلی اللہ علیہ وسلم فرمایا صدیقہ کائنات جیر ویلے اللہ نے جیندہ کر کے بندے نو اٹھاونا ہے دہاڑے قیامت دے جسم تے کپڑے نہیں ہونے تو پوچھ دی دوجے نو بندے ویکھنا نہیں دوجا نو ویکھنا تا بات دی گلے انسان اس ویلے اپنا ہوش ہی نہیں ہونا سورۃ الحج یہ میرے سامنے 17واں پارہ آیت نمبر 2 اللہ فرماتا ہے وَتَرَى النَّاسَ سُكَارَىٰ وَمَا هُمْ بِسُكَارَىٰ اے آیت نمبر 2 سورۃ الحج میں کھولی ہوئے 17واں پارہ جیرے ویلے اللہ نے دہاڑے قیامت دے زندہ کر کے اٹھاونا ہے لوگ نشے دی حالت دے اندر نظر آسے نا کہ میں نشہ کرن والے نو اپنا ہوش نہیں ہوندا اللہ بندہ نے نشہ کیتا ہویا ہونا ہے اللہ فرماتے نشہ کیتا ہویا نہیں ہونا ولیکن عذاب اللہ شدید اللہ دا سخت عذاب نازل تھیدا پیا اسی سب کو جتیاں دے کپڑیاں دی لگی ہوئی ہے ایمان دا فکر نہیں آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں غرلہ تیوی الفاظ نال دوستانو سنائی ونیاں قال النبی صلی اللہ علیہ وسلم اول من یکسا یوم القیامت ابراہیم او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ فرمائیں سب تو پہلے کپڑے سب تو پہلے لباس دہاڑے قیامت دے حضرت ابراہیم علیہ السلام نو پوایا ویسی اس واسطے کہ اللہ دے رستے وچ اللہ دی توحید دی خاطر سب تو پہلے لباس حضرت ابراہیم علیہ السلام دا اتارا گیا سادے تے کیریاں اوکھائیاں سادے تے کیریاں مشکلات سانو کنڈا ہی نہیں پورا مفتی توحید مل گئی ہے تاں تک قدر نہیں نا حضرت بلال دے سینے تے پتھر آئی تپتی ریت آئی تے گردے اندر رسیاں پا کے ظالم نوجوان مکے دی پتھریلی زمین تے کھلیں دے پین تے زبان وچوں نکلدا آئی احد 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 ظلم کرن والے ہو گردے دے اندر رسیاں پا کے پتھریلی زمین تے مینوں گھسیٹن والے ہو تپتی ریت تے مینوں لٹاون والے ہو سینے تے پتھر رکھ کے دھوپ دے اندر مینوں سماون والے ہو احد احد اللہ دی توحید نو منن دا جرا مزہ آ جائے پہلے آیا ہی کوئی نہیں اقبال کہ جفا جو عشق میں ہوتی ہے وہ جفا ہی نہیں ستم نہ ہو تو
محبت میں کچھ مزہ ہی نہیں۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں اللہ بخاری شریف دے لفظ اللہ دیہاڑے قیامت دے جیندہ کر کے اٹھاونا ہے کہ بندے دا ختنہ تھی ہویا بھی نہیں ہونا۔ جیری حالت نال بچہ پیدا ہوندے پہلے دن اسی حالت نال اللہ نے زندہ کر کے اٹھاونا ہے۔ ہاتھ وچ دولت نہیں، سر تے پگڑی نہیں، جسم دے لباس نہیں، پیراں دے اندر جتی نہیں، تے ساڈا مزاج دنیا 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 کرے دے موت آ گئی۔ قال النبی صلی اللہ علیہ وسلم یقول العبد مالی مالی وَإِنَّمَا لَهُ مِن مَالِهِ ثَلَاث او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ آپ فرمائیں بندہ دعویٰ کریں دے اے مال بھی میرے ہے، او جائیداد بھی میری ہے، او پیسہ ہی میرے ہے، اے ڈھور تے ڈنگر بھی میرے نا۔ آپ فرمائیں نہیں نہیں، بندے دے اصل مال ترے ہن، چوتھا ہور بندے دا کوئی مال نہیں۔ نمبر ایک ما آکال فافنا، بندہ جرا کھا گیا ہے، ہضم کر گیا ہے، اے اپنا مال اس۔ صفا بلا یا جسم تے جرا کپڑا پا گیا ہے تے پرانا کر کے ہنڈا گیا ہے، اے بندے دا اپنا مال ہے۔ نمبر 3 اوآتا فقتنا، یا نمبر 3 جرا اللہ دے نام تے دے گیا ہے، آخرت دا ذخیرہ بنا گیا ہے، اے بندے دا اپنا مال ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں کھاون تو علاوہ، نمبر 2 پاون تو علاوہ، نمبر 3 اللہ دے نام تے دیون تو علاوہ، ما سوا ذالک فہو صاحب وتارکہ للناس۔ انہاں ترے تو علاوہ کھاونا پاونا اللہ دے نام تے دیونا، باقی جو کچھ چھوڑ کے ویندا پیا ہے اے بندے دا اپنا مال نہیں، وارثاں دا مال ہے۔ پتہ نہیں مغفرت دی دعائی پچھلے منگسن کے نہ منگسن۔ مسئلہ سن ہی لو سارے دوست ایک شریعت دا۔ بندہ فوت تھی من لگے، سکرات شروع تھی گئے، فرشتے اگلے جہان والے نظر آون لگے، روح پرواز کرن لگئے، تے بندہ ہی 3 مکاناں دا مالک، 3 لاکھ روپے دا مالک، 3 دکاناں دا مالک۔ مسئلہ ہور نال سننے سارے دوستاں۔ موت دا ٹائم آ گیا، سکرات لگ گئے، فرشتے نظر آون لگے، روح پرواز کرن لگی سا، تے مردے ویلے وصیت کرے کہ میرے 3 مکان اللہ دے نام تے دیو چاہ، 3 لاکھ روپیہ مسجد اندر دیو چاہ، 3 دکانہ مدرسے واسطے دیو چاہ۔ شریعت آکھ دیئے تیری اے وصیت کیویں نہیں مننی۔ بھائی میں جیندہ اجن دروں نہیں نکلی، شریعت آکھ دیئے نہیں نہیں، جیرے ویلے موت دا ٹائم تیرے تے آ گیا ہے، سکرات لگ گئے، فوت ہون والا بندہ تو دنیا دے ٹرن تو پہلے پہلے اپنی ساری جائیداد تے مال دا مالک نہیں ریا۔ جن دنیا چے مسئلہ سن ہی نے سارے دوست، شریعت دا مسئلہ ہے، فوت تھی دے ویلے بندہ جے 3 حصے دی وصیت کرنا چاہوے تاں کر سکتا ہے۔ مسئلہ سمجھے دے بیٹھے دوست، 3 حصہ 3 مکانہ دا مالک آئی، موت دے ٹائم آکھے 3 مکان اللہ دے نام تے چلے نا، 3 لاکھ روپیہ اللہ دے نام تے چلے نا۔ الگ صاحب، چودھری صاحب، خان صاحب، جیر ویلے موت دا ٹائم آ گیا، 3 حصے دی وصیت کر سکتے ہیں۔ ایک دکان اللہ دے نام تے چلےو، ایک مکان اللہ دے رستے دے جڑےو، 1 لاکھ روپیہ مسجد مدرسے دے اندر تا دیو۔ 3 حصے دی موت دے ٹائم وصیت کر سکتا ہے،
اپنی کمائی ہوئی دولت اپنی بنائی ہوئی جائیداد دو حصہ دا موت دے ٹائم بندہ مالک ہی نہیں رہا. خون پسینے دی کمائی مالک نہیں رہا. تیجے حصے دی وصیت کر سکتے ہیں باقی دو حصہ دی وصیت کر ہی نہیں سکتا. سارا ہر ویلے خیال دنیا دنیا مال پیسہ. ہاں اجڑ گیا وہ باغ جس کے لاکھ مالی تھے. سکندر جب چلا دنیا سے دونوں ہاتھ خالی تھے. میں سارے تسا میرے بھائی ہو اور میں تھوڑا احترام کرے نا محبت کرے نا تھوڑا سدا دین ایمان دا رشتہ ہے. میں اے درد دل سنا لگا دوستو جیری شاید اسا کو چنتا تے فکر ہے مال تے دنیا اے تا کوئی شے نہیں. انسان دنیا تو ٹورا نہیں تے مال تے پیسہ اپنا نہیں رہا. جیرے ایمان دا فکر کرنا چاہیے ایمان دا چنتا ہی نہیں. تے قرآن پاک دے لفظ ہن ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة أولئك أصحاب المیمنہ. آیت نمبر 17 تے 18 سورۃ البلد دے 30 پارہ. اللہ فرمائے دے سجے ہاتھ دے اندر نام اعمال دہاڑے قیامت دے انہاں لوگاں نوں ملنے ہے جنہاں دے اندر پہلی خوبی موجود ہوئی آمنو ایمان ہویا. تے ایمان رلے اللہ دے ہاں نہیں چلنا. ایمان بھی اللہ دے ہاں خالص چلنے ہے. کہ قسم دی ملاوٹ نہ ہوئے ایمان وچ. شرک دی ملاوٹ کفر دی ملاوٹ اے نہ ہوئے. خالص ایمان اللہ دے ہاں مقبول تھیندا ہوندا ہے. قرآن پاک دے الفاظ ہن اے میرے سامنے 13واں سپارہ تے سورت دا نام ہے سورت یوسف. اللہ فرمائے وما یؤمن اکثرهم باللہ الا وهم مشرکون. آیت نمبر 106 سورت یوسف دے 13واں پارہ. اکثر لوگاں دی حالت ہے ایمان دا دعویٰ بھی کریں دینا لیکن اللہ وہم مشرکون. ایمان دا دعویٰ کرن دے نال نال شرک بھی کریں دے پین. تے جرے ایمان دے دعوے کرن دے نال نال شرک بھی کریں دے ہوئے نا میں اللہ دی پکڑ تو نہیں بج سکدے ہے. 21 سپارہ تے سورت دنائے سورت الروم. فرمایا کل اعلان فرماؤ میرے محبوب صلی اللہ علیہ وسلم سیرو فی الارض فانظروا کیف کان عاقبۃ الذین من قبل. اے آیت نمبر 42 میں کھولی ہوئی ہے سورۃ الروم 21واں پارہ. میرے محبوب اعلان فرماؤ لوگو چلو پھرو زمین وچ آس پاس ویکھو پہلے لوگاں دا انجام کی ہویا. میں اللہ تباہ و برباد کر کے رکھ دیتا. اللہ غلطی کے رہائی قصور کے رہائی. فرمایا کان اکثرهم مشرکین. اکثر انہاں دے شرک کرن والے ہن میں اللہ تباہ و برباد کر کے رکھ دیتا. ایک مسئلہ سن ہی سارے بھائی. قال النبی صلی اللہ علیہ وسلم من رأى منکم منکرا فلیغیرہ بیدہ فَإِن لَّمْ يَسْتَطِعْ فَبِلِسَانِهِ وَإِن لَّمْ يَسْتَطِعْ فَبِقَلْبِهِ وَذَلِكَ أَضْعَفُ الْإِيمَانِ. رل مل کے راندے اور رل گڈا بناؤ ہے سارے ماحول وچ. ہن ذرا رل گڈے استاد جیوت ہن بندہ ناراض تک کو نہیں کر سکدا. بد برادری ہوئی علاقہ ہویا وسیب ہویا جی گزارا کرنا ہویا تھوڑی ہمدردی کرنے بھائیو.
رحمت کائنات صلی اللہ علیہ وسلم فرمایا جڑا بندہ توانے وچوں کوئی گناہ دا کم دیکھے جے ہاتھ نال روکن دی طاقت اس تا ہاتھ نال روکے جے ہاتھ نال روکن دی طاقت نہیں تا زبان نال روکے جے زبان نال روکن دی طاقت نہیں تا دل دے اندر اے تہیہ رکھے پکا ارادہ رکھے کہ جنن بھی اللہ میں کو توفیق دیتی ہاتھ نال یا زبان نال ضرور روک کے رساں ہاتھ نال نہیں روک سکدا گناہ دا کم زبان نال نہیں روک سکدا دل دے اندر ارادہ رکھی بیٹھے جنن بھی طاقت ہوئی محت زبان نال ضرور رکے ساں آپ فرمیندے دل دے اندر گناہ نو ہاتھ دے زبان نال روکن دی طاقت رکھن والا بندہ ذالکا اضعف الایمان ای بندے دا ایمان بہت زیادہ کمزور ہے جرا دل چ برا سمجھی بیٹھا ہی تا ایمان بڑا کمزور ہے حدیث پاک وچ آیا ہے اوحى اللہ الی جبریل ان اقلب مدینہ کذا و کذا بأہلہا او کما کان النبی صلی اللہ علیہ وسلم لوگ ساڈے تے گلاں کہندے مولوی صاحب تساں سختی کریں دے ہو لوگاں نوں لڑیں دے بھڑیں دے ہو معاف کرنا اساں نہ لڑیں دے بھڑیں دے تو تہاڈی خیر خائی کریں دے حدیث پاک وچ آیا ہے رب العالمین نے حضرت جبرائیل نو حکم دیتا کہ پر مار تے ساری وستی نو تلوں تھڈ تے اتو تے گھنوان آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں جبرائیل دے 600 پرن تے اللہ دو دفعہ میں نو دکھایا ہے اصلی شکل وچ ایک پہلے موقع تے جرن غار حراء وچ میں ہم تے جبرائیل پہلی وہی گھن کے آیا تے نمبر 2 معراج والے موقع تے آپ فرماندے 600 پراں دا مالک جبرائیل آسمان تے زمین نو گھیری کھلوتا ہے جبرائیل پر مار تے ساری وستی نو پر دے اتے چا اتو تے لے من تے الٹا چا کر جبریل امین عرض کیتی اللہ یا رب ان فیہم عبدک لم یعسک طرفۃ عین او کما قال النبی صلی اللہ علیہ وسلم آپ فرمائیں جبرائیل آکھن لگے ہے اللہ جری وستیاں نو بن کے میں تھڈ کے اتو تے چاہ کے الٹاونا ہے اون وستی دے اندر تے ایک بندہ رہندا ہے آنکھ جھپکن دے برابر جتنا ٹائم لگدا ہے اتنی بھی تیری نافرمانی کدی نس کیتی دوستو میں آنکھ جھپکائیے سیکنڈ ہی نہیں لگا ایک سیکنڈ دے برابر بھی گناہ کدی نس کیتا ایک سیکنڈ دے برابر بھی اللہ کدی تیری نافرمانی نسی کیتی حکم دی جے کر میں ساری وستی نو چایا تے ون کے الٹایا او بندہ بھی تباہ و برباد نال تھی ونجنے ہے رب العالمین فرمائے جبرائیل سب تو پہلے اسے بندے دے گھر نو ون کے الٹا باقی وستی نو بعد وچ اللہ کریم کیوں رب العالمین فرمایا حدیث پاک دے لفظ اللہ فرمایا لوگاں دے گناہ بھی دیکھ دے لوگاں دا شرک بھی دیکھ دے لوگاں دا کفر بھی دیکھ دے لوگاں دیاں بد اعمالیاں بھی دیکھ دے لیکن لم یتمعر فی ساعتن قطو او کما قال النبی صلی اللہ علیہ وسلم رب العالمین فرمایا لوگاں دا کفر ویکھ کے شرک ویکھ کے نافرمانیاں ویکھ کے بد عملیاں ویکھ کے ان ایک بندے دے متھے تے واٹی کدی نہیں آیا انہاں دے نال رل مل کے رہندا ہے اس وجہ تو اللہ کریم دا حکم ہے سب تو پہلے اسے تو تباہ و برباد کر
دوستو ساڈے حالات کے بن گئے، چنتا ہی نہیں، فکر ہی نہیں۔ قرآن پاک دے لفظ اولئک اصحاب المیمنہ، سجے ہاتھ دے اندر امنا والی کتاب اس بندے نو ملنی ہے۔ نمبر 1 جن دے دل وچ ثم کان من الذین آمنوا ایمان موجود ہویا۔ اساں کوئی چنتا کیتا ہے؟ چنتا ہی نہیں۔ لوگ ساکو آکھ دین مسئلہ کرے نے مولوی صاحب اپنے کول مسئلے رکھو، اے جہان مٹھا اگلا کہنا ڈٹھا، بابر بعیش کوش کہ عالم دوبارہ نہیں سی، مزے کرو، کھا دیو پیتی ہو، کہیں پوچھنا ہے؟ اللہ آخرت بڑی اوکھی، اللہ آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں ما تزول قدم عبد حتی یسال النربا او کما قال النبی صلی اللہ علیہ وسلم۔ دیہاڑے قیامت دے زمین بندے دے پیرانوں پکڑ گھنسی، بندے دے پیر ہل نہیں سگڑے ہیں، جتنے تونی بندہ 4 سوالاں دے جواب نہ دے سی، او تونی زمین نے بندے دے قدمانوں نہیں چھوڑنا۔ تو سا دوستان دا کیویں عقیدہ ہے؟ اچھا دسے سارے بھائی، نبی پاک سچ فرمایا، قسم ہے سچ فرمایا۔ نمبر 1 ان عمرہ فیما افنا، آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں پہلا سوال اللہ نے بندے تو کرنے ہے، 70 سال 80 سال 100 سال زندگی گزارن والا بندہ اپنی زندگی دے ہی کہ گلا سے دا حساب نے عمر کتھا برباد کی تیاوی، جے تونی عمرہ دے ہی کہ لمحے دا حساب بندہ نہ دے گھنسی، آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں زمین بندے دے پیر نہیں چھوڑنے۔ کہ حساب دے سو اللہ کو گلے کریں دے رہا سے، جھوٹ بولیں دے رہا سے، سود کھادا سے، حرام کھادا سے، چوکا آباد کیتیاں سے تے مسجداں ویران کیتیاں سے، آخر عمر دے جو ہی کہ لا دے دا حساب دیونا ہے۔ تو سوچو تو صحیح جواب کیرا دیساں۔ نمبر 2 شباب ہی، آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں اللہ جوانی دا حساب گھننا ہے، جوانی کتھا گالی آوی، کیرا جواب دے سو؟ فلماں چ، سیڈیاں چ، بے حیائی دے کماں چ۔ اللہ در جوانی توبہ کردن شیوائے پیغمبری، وقت پیری گرگ ظالم میں شود پرہیزگار۔ بدقسمتی ہے نہ او انسان کہ جیندے وال چٹے تھی گئے، قبر دے اندر پیر لٹک چکے، موت قریب آ چکی ہے تے وقت بھی اللہ دے در تے نہیں آیا۔ اصل جوانی دی توبائیں، جوانی دے اندر توبہ کرنا، در جوانی توبہ کردن شیوائے پیغمبری۔ بڑھڑا تھی وے بھگیان تے آکھے میں بھیڑا نہ کھاندا، ہون تا کھائی نہیں سکدا۔ بڑھڑا بندہ ہوئے آکھے میں گناہ نہ کریں دا، تیرا کیرا کمالے، ہون تا گناہ کرن دی طاقت جو تیرے اندر نہیں رہی۔ ایک بندہ اندھا ہوئے ویکھ نہیں سکدا، تے دعوے بیٹھا کرے شیخیاں مارے، آکھے میں غیر محرم عورت نو نہ دیکھدا، تیرا کیرا کمالے، تجھو دیکھ ہی نہیں سکدا۔ کمال تا تائیں اکھیاں دے اندر دیکھن دی طاقت دی ہوئے ہے، تے پرائی عزت نو دیکھ کے بندہ نظراں تلے چا کرے۔ اگر میں پرائی عزت نو ویکھدا پیاں، کوئی تا میری دھی بہن نو ہی ویکھدا پیا ہو سی، کمال اس دا نہ ہے۔ عمر دا حساب دے ایک، نمبر 2 جوانی دا حساب دے زمین قدم پکڑی پیس، تے نمبر 3 مال ہی من اینا اکتسبا وفیما انفق۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمائیں اللہ نے پوچھنا ہے مال دا حساب دے
پیسے دا حساب دے، مکاناں دا حساب دے، دکاناں دے جائیداد دا حساب دے، کمایا کتا ہئی تے لایا کتا ہئی۔ زمین قدم پکڑی پئی۔ نمبر 4 تساں توحیدیاں دے بارے چ، میرے بارے چ، ان علمہ ما عمل بعد ما علم۔ آپ صلی اللہ علیہ وسلم فرمیندن چوتھا سوال ہونا ہے جنہ جنہ مسئلیاں دا پتہ ہوئی عمل کتنا کرے نہ ہونا ہمیں۔ داڑھی دے مسئلے دا پتہ نہیں ساتھیاں، نماز دے مسئلے دا پتہ نہیں، سود تے حرام دے پیسے دا پتہ نہیں، عمل کتنا کرے نہ ہونا ہمیں۔ او سبق سے ثم کان من الذین آمنوا، سجے حد دے اندر نام اعمال تاں ملنے نمبر 1 ایمان ہویا، جس کا چنتا ہی نہیں گل میں تو شروع کی تھی آئی۔ او دوستو قرآن پاک دا انداز بات ایمان مل گیا ہے، ہن سنبھلتا نہیں پیا بندے کو، ذرا جیاں جھولا آیا تے ایمان تو بندہ ہاتھ ہو بیٹھا، ذرا جی تکلیف دے مصیبت آئی دے ایمان نو خدا حافظ چاکھا، ذرا جی برادری مخالفت کی تھی ایمان نو خیر آباد چاکھا سا۔ او قرآن پاک دا انداز بھائیو، قالو یا موسیٰ اما ان تلقیا و اما ان نکونا اول من القا۔ اے میرے سامنے آیت نمبر 65 کھلی ہوئی ہے، سورۃ طٰہٰ دے 16واں سپارہ، مختلف تعداد لکھی ہے مفسرین کرام نے۔ حضرت موسیٰ علیہ السلام میدان وچ نال دھڑ کرن والے، حمایت کرن والے صرف وڈے بھائی حضرت ہارون علیہ السلام، باقی سارا علاقہ مخالفت دے تلا کھلوتے ہیں، فرعون تے دی قوم والا، پتہ نہیں اللہ بہتر جان دے کتنی تعداد آئی۔ مفسرین نے مختلف تعداداں لکھیاں، 70,000 بھی 4 لاکھ بھی، اللہ بہتر جان دے ہے۔ سارے جادوگر میدان اندر کھلوتے نا، ہتھاں دے اندر سوٹیاں دے رسیاں بھی چائیاں ہوئیاں نے، تے جب مقابلہ ہومن تو پہلے انہاں 70,000 جادوگراں نے حضرت موسیٰ علیہ السلام دا احترام کیتا، ادب کیتا، عزت کیتی ہے۔ آکھن لگے اما ان تلقیا و اما ان نکون ولمن نلقا۔ اساں پہل نہیں کریں دے، تساں پہل کرو، جرا کم کرنا نے وکھاؤ تساں پہلے۔ دوستو سادے ماحول تے معاشرے وچ کینو پہل کرن دی دعوت دیونا ادب سمجھاویندا ہے۔ دسترخوان لگی ہے جی روٹی شروع کرو کہ نہ استاد جی پہل تساں کرو، تساں پلیٹ سانن پاؤ، عزت سمجھی ویندی ہے۔ سوار ہومن لگے گڈی دے اوتے تساں پہلے سوار ہو، ٹرن لگے ہیں تساں اگے ٹرو، اے پہل دی دعوت دیونا ادب سمجھا ویندا ہے۔ قرآن قربان ونجا 70,000 جادوگراں نے حضرت موسیٰ علیہ السلام دا ادب کیتا ہے۔ جڑا نبی دا مقابلہ کرے او تا کافر ہوندا ہے، ہن کافر فرعون دے مذہب تے ہن پہ ہے، لیکن اللہ کریم دی مہربانی کافراں پیغمبر دا ادب کیتا ہے، اللہ نبی دا ادب کرن